پھر کئی کیا دیندے نے نہیں مولوی صاحب گل وے جڑا رفع یدین ہے نا ماشاءاللہ کی نام پائی جاندا جی بابر ڈوگر صاحب کیڑی جگہ تو جی ماشاءاللہ نعرہ تکبیر مسلک حق اہل حدیث زندہ مسلک حق اہل حدیث نعرہ تکبیر مولانا محمد نواز چیمہ صاحب اسلام زندہ باد شان رب العالمین شان مصطفیٰ شان صحابہ زندہ مسلک اہل حدیث جناب برادرم محترم بھائی بابر ڈوگر صاحب مولانا محمد نواز چیمہ صاحب بھائی رمضان صاحب ماشاءاللہ بھائی اقبال صاحب حضرت مولانا میں ماشاءاللہ زندہ باد لو جی ماشاءاللہ میں تو شروع کیا سی نا کہ اہل حدیث لوکاں نو للکار دے نہیں لوکاں نو گالیاں دیندے نہیں سانو کو کٹ جے برداشت کرنے کیونکہ اسی لوکاں دا بھلا کرنے ہیں جے بھلے دا ارادہ رکھیے رب بدلا دیندا ہے کہ نہیں آ نقدو نقدی رب نے دیتا جے ویکھ لے جے تقریر مکمل بھی نہیں ہوئی تے سردار بابر ڈوگر صاحب نے اہل حدیث ہون دا اعلان کر دیتا ہے اللہ ساڈے سردار صاحب نے استقامت نصیب فرمائے تو میرے دوستاں تے ویراں ہن بات تے غور کرے آج کئی میرے بھرا کہندے نے آہو نبی پاک نے رفع دین کیتی وی سی پھر چھڈ بھی دیتی اور میرے بھراؤ میں ایک جگہ تے نہیں سینکڑوں جگہ تے اعلان کر چکیا ہاں جاؤ پوری دنیا دے علماء دے کول جاؤ انہاں نو آکھو کہ صحیح سند دے نال ایک حدیث پیش کر دیو جدے وچ رکوع دے لفظ ہون کہ نبی پاک رکوع جاندیاں رکوع تو اٹھدیاں پہلا رفع دین کردے سن بعد وچ چھڑ دیتی ہے ایک حدیث پیش کر دیو ویڈیو بن رہی ہے آڈیو بن رہی ہے میں اس بندے نو اپنی گڈی انعام دے دیاں گا ایک حدیث ایک کوئی حدیث پیش کرے تسی گڈی دے آ جی تے ٹریکٹر دے دے ماشاءاللہ ماشاءاللہ اللہ دے ایک روایت صحیح سند دے نال کو پیش کرے جدے وچ لفظ رکوع دے ہون بلے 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 رکوع دے لفظ واہ یاد آئے مینو حضرت علامہ احسان رحمت اللہ علیہ لاہوروں نا کیا سی نا اے سانو انہاں طریقہ دسے